دل میرا مکان تو بندہ اس دا نگران بولو نگرانی کرنی اس دن در محبت آ جائے کسی ہور کی اس وقت میں نہیں عظمت والا فرمایا میں تے نوں بڑیاں نعمتاں دے چھڑیاں نے ایمان والے توجہ کرنا اس وقت اللہ دے ولی فرما رہے ہیں میں انہاں دی گل کر رہا ہوں آ فرماندے نے نا کر منت خاص خسر تیرے اندر آب حیاتی میری محبت رکھ میرے سونے مصطفیٰ دی محبت رکھ لیکن فرق رکھ چونکہ میں رب ذوالجلال ہاں اے آمن دلال ہے محبت دل دے اندر اولیاء دی وی ہونی چاہیے اللہ والوں دی وی ہونی چاہیے دین اسلام دی وی ہونی چاہیے ایمان والو سن خالی کملی والے دی وی ہونی چاہیے اللہ دی وی محبت ہے سونے امام الانبیاء دی وی محبت ہے لیکن اے نے محبت سمجھ کے کہ او رب ذوالجلال اے آمنا دا لال اے او رب اے شاہ رب اے اس دی خلقت ہے اس دی امت ہے اس دی مغفرت ہے اس دی شفاعت ہے رب العالمین ہے رحمت للعالمین ہے خدا داتا ہے محمد منگتا اللہ دے درد محمد رسول اللہ اس وقت فرمایا کل قیامت والا دن ہوئے گا اللہ کریم کو لوگ مردے جان گے اللہ کریم فرمائے گا او سونا آج دے گا میں نہ تھکا منگتا تو تھکے اس وقت ایمان والا توجہ کرو اللہ کریم فرمائے گا او عظمتاں دتیاں اتنے شان تے مقام دتے مر اس دے باوجود میرے سونے نوں بھل گئے ہو کیوں جو سونا امام لمبی نہ دتے اے نہ پوچھ کے شان محمد کے تک ہے آپ پڑھ خود قران الف تو لے کے یہ تک ہے ایمان والو توجہ کرو آؤ سن مصطفی دی شان دل دے اندر کیو جی ہونی چاہیے ایمان والو میں عرض کرتا پیا الف دے دیے اللہ اکبر الف کہے انا اتینا کل کوثر بشیر و نذیر تاکہ دل کر رسول فضلنا تاکہ سنتنا فتد اللہ جن کے جا گمراہان مبین تاکہ یاری سمعکم بالمؤمنین رؤوف رحیم کنڈا تینو لگتا ہے درد سونے مصطفیٰ ہری سن لے بالمؤمنین خاک ہے خاتم النبیین دال کے دائیم الاللہ زال کے زاکرم الاللہ را کے رحمت للعالمین سے کے بیزکیہم سین کے سراج منیرہ شین کے شاہ بشر و نظیرہ سال کے سراج مستقیم دعا کے بطوحہ سونے واسطے میں کیوں نہ کہہ دے کہ شان سونے دیا سبحان اللہ دی سونی سبحان اللہ سونے دیا وہ شان سونے دیا رب دیا نے آپ بڑھا سانی آیا نہیں کوئی سانی آیا نہیں کوئی ساڈے سانی آیا نہیں کوئی ساڈے نبی برگا او شان سونے دیا
ایمان والو توجہ کرنا بنی اسرائیل کے اندر اگر امت بنی اسرائیل دے نہ کوئی اوفر دے امتی گناہ کرے متھے تے لکھے جاوے اے زانی اے شرے اے شراب پین والا اے اینے فلانا گناہ کیتا اے اینے فلانا گناہ کیتا اے متھے تے لکھیا جاندا اے یا گھر گھر تے صبح ویلے لکھیا کھلو تھاں دائی اے بندہ راتی گناہ کیتا اے امت والے اللہ دے سونے محبوب دے صدقے گناہ بھی کرے دا وین ہے نا فرمانی بھی کرے دے وین ہے راج کے کرے دے ٹھیک ہو کے کرے نیا ہر کوئی جناب سوچ ہو کے اللہ دی بھی نا فرمانی مصطفیٰ دی بھی نا فرمانی ہو رہی ہے او میرے مولا سامیر بزرگو اس دے باوجود نہ متھے تے لکھیا جاوے نہ دروازے تے لکھیا جاوے نہ روٹی بند ہوے نہ پانی بند ہوے اللہ کریم فرماندے اے جیڑا کوئی شکل انسانی اے شکل باقی لے